اللہ دے محبوب علیہ السلام نے یہ مثال دے کے سمجھایا کہ فرمایا میری آل کشتی نوح کی طرح ہے، میرے عذاب ستارے کی طرح مفتیاں مندیار خانہ گجراتی شرح دے اندر اس حدیث دی شرح دے اندر ارشاد فرما دے اصحاب دے ذریعے نال رہنمائی حاصل کرو، آل نجات دا ذریعہ ہے، آل دے ذریعے نال نجات ہے، تے اصحاب دے ذریعے نال رہنمائی ہدایت صحابہ کرام تو لینی ہے، اصحاب پیغمبر تو تے نجات آل دے دامن دے نال نصیب ہوئے گی۔ نبی پاک دے اے یار بڑی عظمت والے ایک حدیث شریف میری نظر جو گزری، نبی پاک صاحب لالات ارشاد فرماندے، حضرت ابو بکر صدیق فرماندے میں حضور دے گھروں سنے سرکار نے فرمایا اے ابو بکر اللہ کریم نے میرے نور نو ایک جوہر دے نال پیدا فرمایا، حضور علیہ السلام فرماندے پھر فرمایا اس جوہر دے ذریعے نال جدوں میرے نور نو پیدا فرمایا گیا اپنی بارگاہ دے اندر نظر کرم فرمائی، نبی پاک فرماندے مینوں اپنی بارگاہ دے اندر یعنی کھڑا کیتا گیا میرے نور نو، حضور علیہ السلام فرماندے مینوں حیا دا پسینہ آ گیا، نبی پاک کی گل حضرت صدیق اکبر نو دس رہے کہ میرا نور جدوں بارگاہ الہی دے اندر کھڑا رہیا تے حیا دا پسینہ آ گیا، اس پسینے دے چار قطرے بنے، چار قطرے بنے جڑے گر پہ نبی پاک فرماندے ایک قطرہ ابو بکر ہے، حضور علیہ السلام فرماندے دوسرا قطرہ عمر ہے، تیسرا عثمان ہے، چوتھے قطرے دے متعلق فرمایا علی المرتضی شیر خدا نے۔ یہ چار خلفاء اپنی اپنی جگہ عظمت والے شانہ والے جنہوں اللہ کریم نے مقام عطا کیتا ہے، آج ذکر کرنا ہے حضرت فاروق اعظم دا جنہاں دے متعلق اللہ دا قرآن اعلان کرتا ہے فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ یہ آپ دے ایمان لے کے آن دے اوپر یہ آیت مقدسہ نازل ہوئی، جنہیں میں آگے روایتاں عرض کر چکے ہیں، حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ دے ایمان لے کے آن دے اوپر اللہ کریم نے اس آیت مقدسہ کا نزول فرمایا۔ آج میں حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ دا ذکر خیر آپ حضرات دے سامنے کرنا چاہتا ہوں۔ کون عمر جدے کلمہ پڑھن دے ایمان لے کے آن لئی اللہ دے محبوب نے دعاواں کی دیاں رب دی بارگاہ دے اندر یا اللہ امت دے ذریعے دے نال اسلام نو عزت عطا کر دے، اسلام تانوں مینوں اسلام نے عزت دتی ہے، اسی مسجد دے اندر آئے مسلماناں دے گھر وچ پیدا آئے اسلام نے عزتاں سانوں دتیاں، پر واہ عمر تیری عظمت تو قربان جائیے، عمر کلمہ پڑھے اللہ اسلام نو عزت عطا کر دیندے نے، عمر کلمہ پڑھے اللہ کریم اسلام نو عزت عطا کر دیندے۔ کون فاروق اعظم رضی اللہ تعالی جنہاں اللہ کو مانگ کے لے آئے، ایک ہوندی ہے مراد، ایک ہوندا ہے مرید، مرید کہندے نے عقیدت مند نو، معاشرے دے اندر مرید کہندے عقیدت مند نو، جڑا کسی نہ کسی بزرگ کا عقیدت مند ہوئے عرف عام میں چنو مرید کیا جاتا ہے، یا انجی بھی بندے نے کہہ دیتے ہیں کہ جب کسی کا زیادہ ہی کسی کو بہنا اٹھنا ہو جائے تو لگتا ہے وہ مرید ہی ہو گیا، یعنی وہ عقیدت مند وہ دل محبت کرنا رہا تے مراد کیا جاتا ہے خواہش نو، دل دی آرزو نو، تمنا نو کہ لباں تے آ جائے بھی میری آ خواہش ہے مینوں آ چیز مل جائے، مراد خواہش نو کیا جاتا ہے۔ واہ عمر تہاڈی عظمت تو قربان جائیے، آپ مراد رسول بھی نے تے مرید رسول بھی نے، اللہ کو مانگ کے لے آئے حضرت عمر نو، اللہ کو مانگ کے لے آئے نبی پاک نے، اللہ کو مانگ کے لے آئے مرید رسول
دسیا کہ خوشی کی لہر دوڑ گئی. حضرت عمر دے کلمہ پڑھن تے آسماناں تے بھی خوشیاں, زمین تے بھی خوشی تے نعرہ تکبیر بھی بلند کیتا ہے. اصحاب نے کی منظر کیے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا. پڑھ لو ذرا نال مل کے تمہیں یارو مبارک ہو عمر ابن. محبت نال ذرا زور نال پڑھ لو تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا. خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا. خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا. ادھر عمر آئے, یہ صاحب نے کیا اگر کسی اور ارادے نہ لائے تیسی پکڑ لیں گے. حضور نے کیا رات چھڑ دیو کیونکہ دعا ادھر قبول ہو چکی سی. تے شاعر کی منظر کشی بھی نہیں کرتا ہے, وہ پہلے سا نہیں لگتا کرو نہ شک نگاہوں پر. وہ پہلے سا نہیں لگتا کرو نہ شک نگاہوں پر. وہ آیا گئے نہ جانے دو خدا کا انتخاب آیا. وہ آیا گئے نہ جانے دو خدا کا انتخاب آیا. حضرت عمر کی کفیت کیے, ایمان لے کے آن تو بعد میرے اسلام لانے سے یہ چھپ کے کیوں عبادت ہو. میرے اسلام لانے سے یہ چھپ کے کیوں عبادت ہو. پڑھیں گے آج کعبے میں ورل کے جس میں طاقت ہو. یعنی نماز علی کعبے پڑھا گے, پڑھیں گے آج کعبے میں وہ رو کے جس کی طاقت ہو. اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا. اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صاحب لالال صلی اللہ علیہ وآلہ وسلم دے عظیم المرتبت سیابی نے جنہاں دے دل دے اندر نبی پاک صاحب لالال صلی اللہ علیہ وآلہ وسلم دی بڑی محبت تے حضور دے دل چمر دا بڑا پیار سی. ایک دن جبریل امین علیہ السلام حضور دی بارگاہ دے اندر موجود نے. نبی پاک نے فرمایا جبریل میرے عمر دی ذرا آسمانی شان بیان کر. جڑی عمر دی شان آسماناں دے اوپر ہے ذرا اس کو بیان کر. حضرت جبریل امین علیہ السلام عرض کرتے ہیں سونیا 950 سال جنی دیر نوح علیہ السلام نے تبلیغ کی تھی, اتنا وقت چاہیے ہے امت دی آسمانی شان بیان کرن لئی. کتنی شان ہے, کتنا عمر. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ کا مقام ہے جڑا رب ذوالجلال نے آپ کو عطا کیتا ہے. حضور فرماتے ہیں عمر میں
کی راتی روایات اندر آندے حضور علیہ السلام فرماندے میں جنت دے اندر تیرا محل ویکھیا محل دے اندر ایک عورت نو وضو کردی آیا دیکھیا تیری غیرت دی وجہ تو اندر داخل آیا حضرت عمر دیاں کھاندر آنسو جاری ہو گئے رو کے عرض کردے سونیا میں غیرت تواڈے تو کھانی ہے یعنی میریاں تا غیرت ہی تواڈے تو قربان لے واہ عمر تیری عظمت تو قربان جائیے دی غیرت دا ذکر نبیاں دا سردار کرے دی عظمت دا ذکر فرشتیاں دے سردار جبریل امین کرن انہاں دی عظمت دا کون اندازہ لا سکدا ہے کون فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جنہاں دے سینہ پاک دے اندر جنہاں دے دل اندر حضور دی آل دا بڑا پیار ہے نبی پاک صاحب لالا صلی اللہ علیہ وسلم دے خاندان دا بڑا حیا کردے حضور دے چچا جان جدوں ویکھنا حضرت عمر نے یا صدیق اکبر نے اے سواری تو زمین تے آ جایا کردے سی حضور دے چچا جان دی سواری دیاں مہاراں پکڑ لیا کردے سن حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ اتنا ادب ہے نبی پاک دے خاندان دا حضور دے خاندان دا اتنا حیا ہے خود زمین تے چلن لگ جانا حضور دے چچا جان سواری دے اوپر اسوار ہویا کردے سن وا عمر تواڈی عظمت تو قربان جائیے ایک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے چچا جان حضرت عباس رضی اللہ تعالی عنہ دا مکان بالکل مسجد نبوی دے نال سی مسجد نبوی دے بالکل نال سی تے مکان دی چھت دے پرنالے دا رخ بازار دی طرف سی جدھر مسجد نبوی دا دروازہ سی کدی کدی اس پرنالے دے وچوں پانی گرنا ایک دن حضرت عباس گھر موجود نہیں سن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چچا جان گھر موجود نہیں سن حضرت فاروق اعظم نے پرنالا اتروا دیتا حضرت عباس کو یہ گل پوچھی نہیں سی حضور دے چچا جان جدوں واپس آئے گھر والے دسیا کہ حضرت عمر نے پرنالا اتروا دیتا ہے کہ نمازیاں نوں تنگی ہوندی ہے اے دے وچوں پانی گردا ہے کدی کدی اس لیے اج آپ نے پرنالا اتروا دیتا ہے حضور دے چچا جان حضرت عباس نے مدینے دی عدالت حضرت ابی بن کعب دی خدمت وچ حاضر ہو کے آپ نے درخواست دے دی تھی کہ حضرت عمر نے مینوں پوچھیو بغیر میرے مکان دا پرنالا اتروا دیتا ہے حضرت ابی بن کعب نے پیغام بھیجیا کہ امیر المؤمنین میرے کول آؤ تہاڈے خلاف درخواست آئی ہے 24 لاکھ یش تو زیادہ مربع میل دی دھرتی دے اوتے اسلام دی عظمت دا جھنڈا لہران والی ہستی دے خلاف درخواست دتی ہے تے حضور دے چچا جان نے دتی ہے خبر ملنے نال حضرت ابی بن کعب دے دروازے تے آئی کتاباں دستیاں نے امیر المؤمنین باہر کھڑے نیمی پائی ہوئی ہے اے کون عمر ہے جڑا خط نیل نو لکھے تے 16 دا اونچا پانی آندا ہے اے کون عمر ہے جڑا مدینے دی زمین دے نال وی گلاں کردا ہے کون عمر ہے آپ نے اگ نو ایک واری خط لکھیا اگ دے اندر فرمایا میرا رکا رکھ دینا اگ بجھ جائے گی اگ بھی جنیاں گلاں من لے کون عمر ابن خطاب نبی پاک فرماندے میرے زمین تے دو وزیر نے ابو بکر اور عمر اتنی شان اس پاک عمر دیاں کہ حضرت ابی بن کعب دے دروازے تے کھڑے انتظار اندر آپ اندر مصروف سن کام تو فارغ ہوئے حضرت عمر نو اندر بلا لیا حضرت عمر جی میں حاضر ہوں تسی بلائے ادھر حضور دے چچا جان نو بھی بلا لیا گیا فرمایا حضرت عمر نو انہاں تواڈے خلاف درخواست دتی ہے تسی بغیر اجازت تو پرنالا اتار دیتا ہے حضرت عمر نے گل کرنا چاہیے کہ میں کیوں اتاریا ہے وہ کہیں کہ اتار نے کیا نہیں تسی نہیں بولنا مدعی پہلے بولے گا جنہیں دعویٰ کیتا ہے ان کا حق کے پہلے وہ بولے تسی بات اندر جواب دینا امیر المومنین تسی چپ کر جاؤ حضرت عمر نے کیویں انصاف دے تقاضے پورے کیتے تے نبی پاک دی آل دا بھی حیا ہے حضور دے خاندان دا بھی حیا ہے تے ادب دے تقاضے بھی پورے اور خاموش ہو گئے ہن حضور دے چچا جان بولے
मैनू क्या चचा मेरे कंधियां ते खलो के इत्थे परनाला लाओ। मैं अर्ज कीती हजूर तुसी चढ़ जाओ मेरिया कंधियां ते तुसी ला दिओ, पर मैं नहीं चचा मेरिया कंधियां ते तू चढ़ ते अपने हाथां नाल इंज परनाला लाओ। मैं लाया ते नबी पाक ने परनाला खुद लगवाया सी ते हजरत उमर ने पूछिया ही नहीं ओ परनाला उतरवा दिता है। हजरत उबई बिन काब ने क्या तुसी इस गल ते गवाह पेश कर सकते हो? पर मैं हाँ कर सकता। कुछ अंसार भी आ गए जिन्होंने गवाही दे दी कि हजूर ने परनाला लाया जी। हजरत उमर ने क्या मैनू इस गल का इल्म नहीं सी कि ये परनाला नबी पाक ने इस अंदाज दे नाल चाचे नूं अपने कंधियां ते चढ़वा के खुद लगवाया जी। और नाम है मैं ते नमाजियां दे फायदे नहीं उतरवाया सी कि नमाजियां नूं तंगी आउंदी है। ऐ रसूलुल्लाह दे चचा हजरत अब्बास तुसी मेरे नाल चलो। उमर दे कंधियां ते खलो के उसी अंदाज दे नाल परनाला दोबारा ला दिओ। उसी अंदाज नाल हजरत अब्बास आए। जमाने ने मंजर देखी है जिदा खत जाए ते रूम दे बादशाह भी कम दे ओ उमर इब्ने खत्ताब रजी अल्लाह तआला किवें अपने आप नु इंसाफ लई पेश कीता है। हजूर दे चचे नु कंधियां ते चढ़ाया ते परनाला उसी जगह दे ऊपर जदों लग गया अगे भी ता रसूलुल्लाह दा चचा है खानदानी बनु हाशिम दा चश्मो चरागे। कहंदे ने उमर मैं ता तेरा इंसाफ वेखना सी तू तकड़ी पूरी तोली है फैसला सही कीता है। उमर ए मकान जा तेरे सुपुर्द करना भावें ता मकान नु गिरा के मस्जिद नबवी दी तौसीक कर ले भावें जिवें चाहते हो मामलात लई दीनी हुकूमती मामलात लई इस मकान नु इस्तेमाल कर सकते हो। ये मकान अज तो बाद मेरा नहीं मैं इस्लामी मुमलिकत दे सुपुर्द कर रहा हूं। सीने पाक उमर दा प्यार है जरा जोर नाल कहो सुभान अल्लाह। इसलिए दाजी कहने ज़माने ते वखरी खिलाफत उमर दी ज़माने ते वखरी खिलाफत उमर दी मिसाले जहां विच अदालत उमर पढ़ लो जी पढ़ सकते हो ज़माने ते वखरी अदालत उमर दी ज़माने कोशिश करो पढ़न दी ज़माने ते वखरी अदालत उमर दी मिसाले जहां विच अदालत उमर दी नबी ने खुदा तो जिन्हों आप मंगे या नबी ने खुदा तो जिन्हों आप मंगे या नबी जानते सी हकीकत उमर दी। नबी जानते सी हकीकत उमर दी। जिदे साए तो डर के इब्लीस नसदा जिदे साए तो डर के इब्लीस नसदा कुछ ऐसी अनोखी जलालत उमर दी। कुछ ऐसी अनोखी जलालत उमर दी। तुझे सारे कैसर ते कसरात दीवे तुझे सारे कैसर ते कसरात दीवे कमर बन के चमकी हुकूमत उमर दी। ते आले बैठ लड़के उमर नूं प्यारे गुलामी ना
صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل دا بڑا پیار ہے، حضور دی آل دی بڑی محبت ہے۔ اہل تشہیر چوٹی دے عالم اپنی کتاباں دے اندر ایک بات نقل کر دیں جڑی بیان کر لگیا، کشف الغمہ اندر بھی موجود ہے۔ مولا باقر مجلسی نے اس روایت کو درست قرار دیتا ہے، اسی تا اپنے انداز دے نال بیان کر دے ہاں، لیکن جی میں انہاں اپنی کتاباں اندر لکھی ہے گل حضرت عمر دی تے حضور دی آل نال کیڑا پیار ہے واضح ہو جائے گا، دکھانا میری ذمہ داری، سنی گل بیان کرنا میری عادت نہیں۔ بڑے بڑے عالم اس گل دی انہاں دیاں تائید کیتی ہے کہ جدوں ایران دیاں بادشاہاں دی تھی مدینے کہہ دیو کہ آئی، حضرت علی نے حضرت فاروق اعظم نو کیا اینو اجازت دے دیو جدے نالے دا دل کردا ہے اس جوان نال نکاح کر لے۔ حضرت عمر نے کیا ٹھیک ہے پیارے علی، جویں تسی فرمائے انجی نو اجازت دینے ہاں جدے نال تیرا دل ہے۔ حضرت عمر نے پوچھیا بیٹی تیرا نام کی ہے؟ جویں انہاں کتاباں لکھی ہے، رافضیاں دے بڑے بڑے عالماں جویں انہاں لکھی ہے، انہیں کیا میرا نام شاہ جہاں ہے، فرمایا تو بعد تیرا نام شہر بانو ہے، تینوں اجازت ہے جدے نال دل کردا ہے تو نکاح کر سکتی ہے۔ انہیں حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اشارہ کر دیتا، نکاح حضرت عمر نے کروا دیتا۔ بیت المال دے وچوں دار فاروقی کے لکھن والے دوسری جماعت دے عالم نے، لکھن والے انہاں دے عالم نے بیت المال دے وچوں حق مہر ادا کر دیتا گیا۔ حق مار تو بعد حضرت فاروق اعظم نے امام حسین ول دیکھ کے گل کیتی جڑی انہاں دی عالماں لکھی، گل بڑی بڑی زبان فاروق اعظم دی ہے، شرم نہیں آندی انہاں بندیاں نو جڑے گل کہندے کہ حضرت عمر دے دل چال دی عداوت سی، حضرت عمر زیادتیاں کردے رہے، ساڈا کیتا انہاں گلاں نو نہیں مندا۔ کتاباں انہاں دیاں وی دسدیاں لے کہ عمر نے کیویں آل دیاں شاناں بیان کیتیاں۔ فرمایا بیٹا حسین تینوں اللہ کریم اس عورت دے وچوں ایک بچہ عطا کرے گا، وہ کوئی عام نہیں ہوئے گا۔ یعنی امام زین العابدین دے متعلق فرمایا وہ کوئی عام نہیں ہوئے گا، وہ اپنے وقت دے اندر روئے زمین تے سارے نالوں بہتر ہوئے گا۔ ایک گل حضرت عمر کرتے پہن لکھن والے انہاں دی عالم جڑے گلاں کہندے کہ عمر دے دل چال دی محبت نہیں، حضرت عمر نے گل کیتی دکھانا میری ذمہ داری۔ فرمایا بیٹا حسین اللہ تینوں شہر بانوں دے وچ ایک پتر عطا کرے گا، اور ایک کوئی بیٹا اللہ نے دیتا، علی اکبر شہزادہ علی اصغر دی والدہ ہے حضرت امام زین العابدین، اور اے نکاح کروانے والا کون ہے، بشارتاں دین والا کون ہے، پاک عمر ہے۔ معلوم ہویا بڑے عالم کے کلام کردیاں ہیں ساڈی جماعت دے کہ یہ گل بھی کہندے نے قیامت تک واسطے جتنے بھی حسینی سید آن گے انہاں سارے سادات دے اوپر فاروق اعظم دے سامنے رضی اللہ تعالیٰ دل اے آل دی محبت ہے، اور اسی طرح اسی کتاب کا شلغم اندر رافضیاں دے چوٹی دے عالم اگلی گل جڑی لکھ دے مختلف جلداں چوں یہ بات نکالی گئی ہے جڑی عرض کر لگیا۔ مولا علی نے پتر دا نام عمر رکھیا، یعنی منزل حضرت امام حسن نے پتر دا نام عمر رکھیا۔ امام زین العابدین تیسری پشت ہے شلغم والے لکھ دے امام زین العابدین نے پتر دا نام عمر رکھیا۔ حضرت امام موسیٰ کاظم اولاد مرتضیٰ دے وچوں امام نے چوتھی پشت اندر، یعنی یہ مسلسل لگاتار دا شجرہ نہیں لیکن چوتھی پشت شامل ہو گئی، انہاں بھی نام عمر رکھیا ہے، پتر دا نام عمر۔ امام موسیٰ کاظم بھی رکھیا، امام زین العابدین بھی رکھیا، امام حسن نے بھی پتر دا نام عمر رکھیا، مولا علی نے بھی پتر دا نام عمر رکھیا۔ یہ محبت دی دلیل ہے، انہاں نے پتراں دے نام حضرت عمر دے
नाम तो रख के क़यामत तक आने वाले लोगों को दसिया है उमर का जिक्र कदी कदी नहीं करना बच्चियां दे नाम उमर दे नाम तो रख के आवाज ते पुत्र नु मारनी है याद नबी दे यारा नु कर लेना कई एडे वाले बंदे होंदे ने वो कहंदे ने बॉक्स विच ना रखेंगे मोहब्बत दे अंदर नहीं रखेंगे बॉक्स दे अंदर नाम रखेंगे असी उन्हां नु दाम ते फिगर पेश करदे आ कि नाम मोहब्बत विच रखे जांदे बॉक्स विच नहीं रखे जांदे अगर ये मान लैन कि मोहब्बत दे असहाबे पैगंबर दे अंदर मौला अली ने पुत्र दा नाम रखिया हजरत इमाम हसन ने पुत्र दा नाम रखिया बल्कि मौला अली ने ते पुत्र दा नाम अबू बकर भी रखिया उमर भी रखिया उस्मान भी रखिया मौला अली ने दसिया क़यामत तक वास्ते किसी जाहिल पीर जाहिल खतीब जाकर दी गल्लां जाके हुजूर दे असहाब दे मुतल्लक दिलां दे अंदर बुग़्ज़ ना पाल लेना अली दा हुजूर दिया किन्ने खलीफियां नाल प्यार करदा है सिर्फ प्यार ही नहीं करदा औलाद दे नाम इन्हां दे नामां तो एक पैगाम है मौला अली शेर खुदा दा औलाद दे नाम इन्हां दिया नामां दे और ए भी उन्हां दे आलिम मंदिर किताब दा नाम 14 सितारे है उन्हां जे मौजूद है कि हजरत मौला अली दे पुत्र दा नाम अबू बकर भी है उमर भी है उस्मान भी है ये असहाबे पैगंबर दी मोहब्बत है जिंदगी दे अंदर कभी भी तारीख या सोशल मीडिया दियां गलत फहमियां जाके हुजूर दी आल दे मुतल्लक असहाब दे मुतल्लक अज़वाज रसूल दे मुतल्लक बिनाते रसूल दे मुतल्लक जिंदगी दे अंदर कभी भी कोई मनफी सोच ना लेना अपनी कब्र दी फिक्र करना साडे जिम्मे नमाज है कुरान है दुरूद पाक है इखलाकियात है असी अपनी जुबान ठीक करिए झूठ बोलण तो बाद आइए गीबत तो बाद आइए रही गल असहाबे पैगंबर दी उन्हां दे मुतल्लक ते रब दा कुरान कहंदा है वस्साबिकून अल-अव्वलून मिनल मुहाजिरीन वल अंसार रब दा कुरान उन्हां दी फजीलतां ते अज़मतां बयान करदा है असी सारी जिंदगी हुजूर दी हर निस्बत दा अदब करना है तारीख दा जलेबियां वाला हिसाब है इहदे गुंजलां च बंदा नहीं निकल सकदा इन्हां चक्रां च ना पै जाओ कई हौले कहंदे ना बुग़्ज़ विच रखे असी कहने जे बुग़्ज़ विच ना रखे ते तुसी भी जरा बुग़्ज़ विच दो चार ना रख दियो पुत्र दा नाम यजीद रखो शिमर रखो अबू जहल रखो फिरौन रखो नमरूद रखो नहीं कोई रखदा ज़माने च मिसाल ही नहीं मिलदी अज तक किसी ने बुग़्ज़ विच ना रखे आवे ना हमेशा मोहब्बत विच रखिया जांदा है प्यार दे अंदर नाम रखिया जाता है इन्हां सियां दा प्यार है सीने दे अंदर गल बात फारूक आजम दी कर रहे हैं रज़ी अल्लाह तआला अन्हु इन्हां दा फैसला आज करके दिया हजरत फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु मुल्क शाम वल गए मौला अली भी नाल सन हजरत अब्दुल्ला इब्न मसूद अजीम सहाबी रसूल ए भी नाल सन जदों वापस आ रहे मदीना करीब आने वाला सी हजरत फारूक आजम ने मौला अली और हजरत अब्दुल्ला इब्न मसूद नु किया मैनू जरा थोड़ा जिहा पैदल चल लैण दिओ ए बस्ती जड़ी नजर आ रही है झोंपड़ियां जड़ियां नजर आ रही हैं मैं जरा इन्हां लोगां नाल मिलना चाहना यानी राय लेना चाहते सन अपने मुतल्लक फरमाया फिर तुसी मैनू नाल रला लिओ हजरत उमर अगे निकले पैदल चलते चलते एक झोंपड़ी दे अंदर दाखिल हो गए बहुत बड़ा अल्लामा शाह वलीउल्लाह मुहद्दिस देलवी जैसे आलिमां इस गल नु नकल कीता है अपनी किताबां दे अंदर हजरत उमर जिस झोंपड़ी दे अंदर इजाजत लेके दाखिल होए एक माई दी झोंपड़ी सी बह गए सलाम करने तो बाद कहते ने माई उमर दे मुतल्लक कोई खबर है या नहीं है माई उमर नु जानदी है या नहीं जानदी खबर है या नहीं कहंदी जाननी नहीं आ ते पता मैनू ये चलिया शाम लग गया है उमर शाम लग गया है माई क्या तू उमर पे राजी है या नहीं राजी कहंदी बिल्कुल राजी नहीं कोई खैर नहीं मेरे तो उमर लई मैं तो मैदान हशर दे अंदर उमर नु पकड़ लवांगी माई की गल है क्यों एडा गुस्सा है माई कहंदी कदी मैनू पूछिया ही नहीं कदी मेरा हाल उमर ने आके नहीं पूछिया ना कदी कोई माल ना राशन कोई खैर मेरे तक नहीं पहुंचाई माई उमर नु तेरा
کیویں پتہ لگے اتنی بڑی حکومت ہے تیری خبر کیویں پہنچ جائے کہنی نا نا اے گل نہ کر او مصلی رسول تے ہے اسلامی حکومت ہوئے مسلماناں دا حکمران ہوئے تے میری خبر نہ لوے اے کیویں ہو سکدا ہے میری خبر نہ لوے انہوں چاہیے میری خبر نہیں لوے بھائی میں عمر دا خیر خواہاں سامنے بیٹھے ہوئے لے اپنے خلاف کوئی بھی گل نہیں سندا اس دور دے اندر ساڈی حیثیت ہی کوئی نہیں ناستیاں دے سامنے کوئی انج انگلی کر دے ساڈیاں نینداں رات دیاں اڑ جاندیاں اینے مینوں یہ گل کیتی تے کیتی کیوں یہ دا انداز نہیں سی ٹھیک اینے میرے تو منہ پرتا لیا رخ بدل لیا بندیاں دے مزاجاں دی وجہ تو بندے بلڈ پریشر دے مریض بن جاندے راتاں نوں نیند نہیں آندی غصے دی وجہ تو اللہ اکبر درجان نشین رسول امیر المومنین ایویں میری سرکار نے فرمایا اگر کوئی میرے تو بعد نبی ہوندا تے عمر ابن خطاب ہوندے پر لا نبی آبادی اللہ نے نبوت دا دروازہ بند کر دیتا ہے وصف ہے شانہ ہے عمر دے اندر نبیاں والیاں جنہاں رب نے خصلتاں رکھیاں نے پر نبی آئے گا کوئی نہیں ختم نبوت دا تاج پہن کے آئے نے حضور علیہ السلام اے درجان نشین رسول اپنے خلاف گلا مائی دی زبان جو سنتے پہل کہندی کوئی بھلا نہیں میرے کو عمر لئی میں تا پھڑ لینا میدان حشر دے اندر اے نے کیا سپاہیو آؤ پھڑو مائی نو لے جاؤ مدینے بارو سپاہیاں نو آواز دے کے بلا لینا نا بلکہ نیمی پائی ہوئی ہے اکھاں بھریاں یار کہندے مائی میں عمر دا خیر خواہاں میں عمر لئی بہتر سوچن والا وا مائی تو عمر نو معاف کر دے مائی عمر نو معاف کر دے پیسے منگ کنے منگ دیے معاف کرن دے میں تینوں نے پیسے دین لئی تیار ہاں مائی کہندی میرے نال مذاق نہ کر اتنا بھی پتہ کدی ہویا ہے کہ کوئی خیر خواہ سجن لئی معافی منگے تے پیسے بھی دے دے میرے نال مذاق نہ کر ایویں وقت ضائع نہ کر نہیں نہیں مائی میں عمر دا خیر خواہاں مائی پیسے مانگ تے عمر نو معاف کر دے مائی کہندی چل کے تو بار بار کہنا ہے 25 درہم مینوں دے دے میں عمر نو معاف کر دیاں گی ایتھے بھی تے حشر دے اندر بھی عمر نال کوئی بھی شکایت عمر دی رب دے کول نہیں لاواں گی مینوں 25 درہم دے دے علامہ شاہ ولی اللہ محدث دہلوی لکھ دے حضرت عمر نے ادھر 25 درہماں دا مائی نال سودا کاری لیا مائی نوں دے دیتے مائی نہیں جاندی کہ میرے سامنے بہن والا عمر ابن خطاب ہے پیچھوں مولا علی اور عبداللہ ابن مسعود اندر داخل ہو گئے حضرت عمر دے پیچھے پیچھے جو آ رہے تھے انہاں نے اعلان کیا السلام علیکم یا امیر المؤمنین اے عمر ابن خطاب سلام ہوئے مائی نے ہاتھ اپنے سر دے رکھے کہندی افسوس میرے اوپر عمر دا سامنے موجود ہے میں عمر کو کیڑیاں گلاں کر دتیاں فرمایا پیارے علی اے عبداللہ ابن مسعود اس گل تے گواہ ہو جاؤ میرا مائی نال سودا ہو گیا 25 درہماں دے اندر میں مائی نو راضی کر لیا اے نہیں او لوگ جنہاں مسجد اقصی تے اسلام دی عظمت دا جھنڈا لہرائے اے نہیں او لوگ جنہاں نو جنگاں دی بھی لوڑ نہیں سی پیندی جنہاں دیاں خطاں دے نال باطل دیاں پیراں تھلوں زمین نکل جاندی سی فرمایا میں مائی نو راضی کر لیا 25 درہم راضی کر لیا تحریر لکھ لو کاغذ نہ ملیا لکھن لئی حضرت عمر نے اپنی چادر پھاڑی او دے اوتے تحریر لکھائی کہ میں عمر ابن خطاب نے 25 درہماں دے اندر مائی نو راضی کر لیا اے میدان حشر دے اندر عمر تو کوئی رب دے اگے عمر دی شکایت نہیں کرے گی او کپڑا مولا علی دے سپرد کیتا فرمایا پیارے علی اگر تواڈے تو پہلے میری موت ہو جائے وصال ہو جائے اے کفن دے اندر رکھ دینا اے میرے کفن دے اندر بھی رکھ دینا اور گواہ بن جاؤ میں مائی نو راضی کر لیا اے نیو لوگ اے نیو حکمران اس رسول اللہ دے جانشین جنہاں لوگاں دی اتنی فکر ہوندی سی اج غریب دی غربت دا مذاق اڑایا جا رہا ہے اج حکومتاں تے ہیں لیکن ظلم دا بازار گرم ہے ظلم ہی ظلم ہے ہر
اسلامی حکومت کا جو حال ہے سی جاننے کی حالات بن گئے دین نبی دا وانگ یتیما پیا روے تے ترلا وے کتھوں آوے عمر بغادر جڑا اس نو سینے لاوے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ دے فیصلے جڑے آپ نے زندگی کیتے اگر انہوں نے بیان کریے کہ کئی جمعے بھی گزر جان فما حق انہوں نے بیان نہیں کر سکتے آپ کا انصاف اتنا اللہ سی اللہ کریم شامل ناسکیاں دی سیرت و عمل کی توفیق